بادشاہ سن تے اوہناں دی آپس چ نا یاری بڑی لگ گئی۔ اک دوسرے تے بہت زیادہ اوہناں اعتماد کرنا تے اک دوسرے دی خوشی غمی چ اک دوسرے نال بڑھ چڑھ کے ہونا۔ اک دفعہ اک بادشاہ نے نا اپنے پتر دی شادی رکھی تے دوسرا بادشاہ جدوں اوہدی شادی تے آیا نا پتر دی، 100 گھوڑا، 100 ملازم اوہنوں غلام دے گیا۔ ایسے طرح نا بڑا جیہا خزانہ اوہنوں نا نیوندرے دے وچ دے گیا، جیہنوں نیوندرا آکھدے نیں پنجابی دے وچ۔ دے گیا۔ اوہ ویاہ دی خوشی توں جدوں ویہلے ہوئے تے اوہ اپنی بادشاہی چلا گیا، اوہ اوتھے رہ گئے۔ کافی سال نا اک دوسرے نوں دوویں نہ ملے۔ اوہ جیہڑا نیوندرا پا کے گیا سی نا بادشاہ، اوہدے تے برا وقت آ گیا۔ بادشاہی کھس گئی، نوکر چاکر، زمیناں، محل، ہر شے اوہدی کھس گئی، اوہ بالکل زیرو ہو گیا۔ ہن نا پریشان روے کرے تے اوہدی بیگم اوہنوں آہندی بھئی گل ایہہ بھئی اوس بادشاہ کول چلیے جیہڑا تیرا یار سی، بھرا بنیا سی، اک دفعہ اوہنوں جا کے آپاں دسیے۔ بادشاہ نے آکھیا بھئی نہیں، ایہہ گل چنگی نہیں، میں نہیں جانا۔ گل تہانوں دسنا چاہنا بھئی شیر اگر بڈھا وی ہو جائے نا تے مردار نہیں کھاندا۔ بادشاہ سی، اوہنے ہتک سمجھی منگنا، لیکن بیگم نے مجبور کرتا، اوہنے آکھیا بھئی نہیں، آپاں جانا ہی جانا۔ بیگم اوہنوں لے گئی اوہدی، اوتھے چلے گئے جا کے تے اوہ بادشاہ دے جیہڑے درباری سن نا، اوہناں دے کول کھلو کے نا اوہناں دسیا بھئی اسی نا فلاں بادشاہ دی سلطنت چوں آئے آں تے بادشاہ نوں ملنا ویں۔ ایہہ نہ دسیا بھئی اسی خود بادشاہ تے ملکہ واں۔ اوہ جیہڑے درباری سن، اوہناں جا کے بادشاہ نوں دسیا بھئی فلانا تیرا یار ہے نا، اوہدی سلطنت دے وچوں، اوہدی بادشاہی چوں بندے دو ملن آئے نیں۔ بادشاہ آکھیا، اوہناں نوں مہمان خانے چ بہاؤ، اوہناں دی خاطر تواضع کرو۔ جدوں خاطر تواضع ہوئی تے بادشاہ ملن واسطے آیا اوہناں نوں، تے بادشاہ نے ویکھیا بھئی تسی تاں دسیا ہی نہیں، تسی بادشاہ سلامت، تسی خود آئے جے۔ بادشاہ نوں گل مختصر بھئی اپنا سارا قصہ سناتا بھئی میں بالکل زیرو ہو گیا تے میرا کچھ کر، اسی تیرے کول امداد واسطے آئے آں۔ بادشاہ آہندا بھئی تیری بیگم تے تیرے بچے ایہہ میرے محل چ رہن دے، جتھے میری ملکہ، میرے بچے رہندے نیں، اوس جگہ تے رہن دے۔ توں 100 بکری لے لے تے جنگل چلا جا۔ اوہنے اپنے نوکراں نوں سنیہا دتا، ایہنوں 100 بکری دیو تے لے کے فلانی جگہ تے ایہدی جھگی بنا کے جنگل چ تے اوتھے ایہنوں بہا دیو تے ایہنوں آکھ بکریاں چارے کرے۔ اوہدے برے وقت سی اوس بادشاہ دا، اوہنے وی ایہی سمجھیا غنیمت بھئی چلو میری بیوی تے بچے تے اچھی جگہ تے رہن دینا۔ اوہ چلا گیا۔ بادشاہ دے نا ملازماں روز اوہنوں جنگل چ روٹی دے کے آؤنی کرنی، اوہنے جنگل چ ڈیرے لا لئے۔ روٹی دے کے آؤنی۔ بادشاہ نے اوہنوں سنیہا دتا سی بھئی 100 بکری لے جا، جدوں 125 بکری یعنی کہ وادھا جدوں ہو گیا نا، اودوں توں واپس آ جانا اے۔ اوہنے کہیا ٹھیک اے۔ ہن ڈیلی جدوں غلاماں نے روٹی لے کے جانا نا، تے پتہ آن کے بادشاہ نوں دسنا بھئی بادشاہ سلامت، اج پنج بکریاں مر گئیاں، چار مر گئیاں، اج اینیاں مر گئیاں، اخیری گل مختصر بھئی رہ گئیاں 5، 10 بکریاں اینڈ تے۔ بادشاہ نے روز سننا، اوہنے کہنا بس ٹھیک اے، ٹھیک اے۔ کوئی سال لنگھیا تے اوہ بکریاں دا وادھا شروع ہو گیا۔ کوئی سال دے وچ اوہ بکریاں نا کوئی 125، 150 دے لاگے پہنچ گئیاں۔ بادشاہ نے اپنے غلاماں نوں سنیہا دتا بھئی اوہنوں وی لے آؤ تے بکریاں وی لے آؤ۔ جدوں واپس آ گیا نا بادشاہی محل دے وچ، بادشاہ نے آکھیا، فلانا محل وی تیرا وے؟ جیہڑا اوہدا دوست سی اوہنے کہیا۔ اینی زمین وی تیری، اینے غلام وی تیرے، آہ نوکر، آہ گھوڑے، یعنی کہ اوہنوں اپنی بادشاہی وچوں کافی سارا حصہ دے دتا۔ اگوں جیہڑا بادشاہ بکریاں چار کے آیا سی نا، اوہنے آکھیا، بادشاہ سلامت، اگر تسی میرے تے اینا ہی رحم کرنا سی، اینی میری خدمت کرنی سی، تے میرے اوہ 4-5 سال جیہڑے نیں تساں جنگل دے وچ مینوں کیہڑی گل توں رولیا؟ بادشاہ آہندا، گل سن میری، اودوں تیرے تے چل رہیا سی برا وقت۔ برے وقت دے وچ اگر تینوں میں کچھ وی دے دیندا، تیرے کولوں ضائع ہو جانا سی۔ اللہ پاک تیرا امتحان لے رہیا سی۔ اس گل توں سانوں وی ایہہ ثابت ہوندا، تہانوں وی دسنا چاہنا، اگر زندگی دے وچ تہاڈے کولوں کوئی چیز کھوہی جاندی اے یا نقصان ہوندا وے، ایہہ اللہ پاک تہانوں دے کے وی تہاڈا امتحان لیندا تے تہاڈے کولوں لے کے وی تہاڈا امتحان لیندا۔ تے ایہدے وچ دل نہ چھڈیا کرو۔ انشاءاللہ اگر برا وقت اے تے ایہدے توں بعد اچھا وقت آئے گا۔ مایوسی گناہ اے، مایوسی نہیں کرنی بالکل کسے قسم دی وی۔ صرف محنت کرو، محنت کیتی ضائع نہیں جائے گی۔ اگر میری گل چنگی لگے تے سارے بھراواں نوں شیئر ضرور کریو۔